کو چکری جڑا ہم شکل نبی دیا اللہ اکبر جدہ پھرا یاد آوی بابا جدہ پتر یاد آوی قرآن دی آیا چپری فلما بالغا ماہو سایا قالا یا بنیا انی ارا فی المنام انی ازبہوکا فانظر ماذا ترا میں باطل پاسے ہوا جناب قرآن اللہ دا خلیل رو رو تے دعا مگدائی اور ملک و خان و سردارو میں ول دکھائے ذرا قرآن دے دھیان دیوائے رب حبلی من الصالحین اللہ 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 بیٹا دیوے تے میں کو نیک دے نیک منگرا نبی دی سنت اللہ یہ جیا پتر عطا فرمائے اپا بھی نبی تے پتر بھی سبحان اللہ اپا نبی تے پتر نبی ہن پوچھتے ہیں اللہ کو قرآن کرو ہن پوچھو جلا ہے کو پتر ہوئے پھیری انج خوش ہو دل جو پھرا جا خوشا دیکھ سا پھرا دی وری سرے کیے جادن وری سوئی جیسا پھرا دا گانا دیکھ تے خوش تھی سا پھیری جا آسا ہو دل کدہی میانے دا دل نہ دکھاوی جو پھرا بھوٹ برسے اور ادھو دورا دنوں باتا یہ میں نہیں پیادا اللہ دی سچی کتاب پیا دیئے فلما بالغا ماہو سایا اللہ فرمائے میرا خلیل جی میرا بے نیاز فرمایا پتر میں کو دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ خلیل جی پتر دے نہیں دیکھ مال دی تو ہر شادی تو شیکڑی خواب ہے پتر دے نہیں اور ادھے میں لکھا ہے پتر کی دے دے تے کو میں کو کئی آکھے تے کو میں کو انہیں دا شان اچھا ہے انہیں تے او دسے نا جو انہیں کی میں دیتے تے کو میں کو کیا کہ پتر دے نہیں دے سے اب سے مربع گین گین چھی مربع گین گین پتر دے نہیں دین جدہ اللہ فرمائے خلیل پتر دے نہیں فرمائے ہے تا تیڑا تیار آمائے اور سون توجہ نال لیکن دیوی میں گھوٹ بنے سان سیرہ پاک کرنے گئے فرمایا گھوڑ دی اماں کو پوچھ حاجرہ کرو میری گھر والی جی تیرے سر دے تاج دا حکم ہے چٹا سوٹ پوا زلفہ کو کنگھی دے فرمایا کی دے یار دی دعوت ہے اے دو ہیں پیو پر تورین اللہ فرمایا جبریل میں نہ کیا وذکر فی الکتاب ابراہیم انہو کانا صدیق دیکھو آج دروازے کھلواؤ آسمان دے میرے نبی دو ہیں نبی پہ میں دنوے پیو وہی پتر بھی پتر تبلا ہونو چھری چاہتے تے رسی چاہتے تے سین اما حاجرہ پوچھے میرے سار دے تاج چھری کیوں فرمایا مطن لوڑ پائے ویندے تے یار دی دعوت دے پیوے درد رکھن والے توڑے آنسو دی نظر بیٹا کرے نا اٹھاؤ قرآن جدہ مینا تے پہنچل حاجیو پتھر موجود ان پیو پتر اٹھائی بیٹھے گالی بیٹھے کرے نل ایک گالی جیڑین میں اللہ دا قرآن وے ان نبی پیا پوچھ دے فرمایا قالا یا بنیا انی ارا فی المنام میرا بچہ پیارا پتر میں تے کو نندر نکھم زبا پیا کرے نام تیری کیا مرضی ہے فرمایا بابا مرضی میری نہ چلسی مرضی ہوں بھی چلسی جیدی شان کھولی اللہم مالک الملک مرضی ہوں بھی چلسی جیڑا دادا کائنات دا مالک بابا جلدی کر لیکن خیال کری میرے کوہر کنو پہلے چھری دی دھار کو تیز کری بیٹا ہی دی وجہ فرمایا بابا جان کنی داؤ کھاتا ہے محبے مطر میرا پیر چل پوے تیرا یار نہ روسے فرمایا بابا میرے کوہن کنو پہلے اپنے اکھا تے پٹی چابدی فرمایا سنو اولاد والے ہو اکو اللہ بے نبی خلیل فرمائے نبی کو ہی دی وجہ فرمایا پتر دادے پیارے ہو رہی مطر چھری چلاوے پتر دا پیار آوجی چھری روک ونجے تیرا ہاتھ کام ونجے تیرا یار نہ روسے بابا میری تریجی وسیعت ہے جدہ میں کوس بنیا اور میں ور دکھائے درد رکھن والے ہو جدہ میں کوس بنیا میرا خون
نالودا کمیز چاچاوی میری اماں حاجرہ کو چاہیوی یار جدا سجا نکل دل بھیڑی نشانیاں رکھے دل میں کئی بھیڑی تے جتیاں چا رکھے دل بھیراویں دے سور چا رکھے دل تے بابے وال نشانیاں رکھے دل جدا خوشی دا موقع ہوئے نکل میں دی بابے دی پھار میں پوچھے ملک تے خان روڈا کیوں بیٹھی ہے دھار کرتے آدھے آج ہر کئی تے دیر بھی بندی ہے آج میرا پتر ہوئے میں بھی زیادہ خوش تھی یار دعا منگو کئی پیو دا پتر نہ نکھڑے دعا منگو کئی پھیڑ دا بھرا نہ نکھڑے یار میری یار کئی دعا منگو کئی بھرا دا بھرا نہ نکھڑے بی بی جدہ بھرا یاد آوی سیدہ سغرا پاک دے بھرا کبا دردین چماری دیکھی حسین دا سفر چا دیکھی والے سفر چا کری جو نبی فرمائے الصبر مفتاح الجنہ بابا میرا کمیز چاہی بنجی میری اماں حاجرہ کو چلے گی آگی پوتر سلام پیا نے مہاوی تیو کمیز میری اماں نے سی جو ماما دے دل بڑے نازک ہو دل نبی لٹائی کھڑے نبی کو لٹائی کھڑے اللہ فرمائے فرشتے ہو آج آسمان دے دروازے کھولیو میرے نبی دا صبر دیکھو اللہ فرمائے چھری خبردار نہ کٹی اگر حکمال کو خراش تو میں تے کو جہنم دائی تھن بڑا چھوڑے سا اور خلیلہ دے کٹ جلیلہ دے خبردار حکم تے جلیل دا چل رہا چھری اللہ پہ یہ مالک میں کیا کرا جو منے دیا تیرے اس خلیل دی اسماعیل کس دے جگ مس دے جو اسماعیل دی پیشانی دے وچ محمد عربی دا نور ہے اب اسماعیل کس دے جگ مس دے نہیں کسلا تیرا خلیل رس دے کنو آواز یہ چھری مجھے نہ تھی پریشان تھی نہ اسماعیل کو کسر دے سونا یار کسر جواب اچھا دے بڑے اچھا نہ جو سمجھو ہے کوئی جڑا ایک دے بدل